کریم نے قرآن کریم اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ محمد صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالی دے رسول نے والذین معہ اور جڑے لوگ انہاں دے ساتھی نے اشداء علی الکفار او کافراں دے اتے شدت کردے نے، کافراں دے واسطے شدید نے، اور رحماء بینہم آپس وچ رحم دل نے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، اور رب دی بارگاہ دے اندر رکوع تے سجدے کرن والے نے اپنے رب دا فضل چاہندے نے اور اپنے رب دی رضا چاہندے نے۔ عزیزان گرامی، والذین معہ جڑے لوگ محمد مصطفیٰ دے ساتھی نے، قرآن دیاں تفسیراں اٹھا کے پڑھیے تے پتہ چلدا ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے یار غار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے رب العالمین نے اے فرمایا والذین معہ، جڑے لوگ محمد مصطفیٰ دے ساتھی نے، نبی پاک دے یار غار دی سوانح عمری اٹھا کے پڑھ لو۔ صدیق اکبر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بچپن دے ساتھی، نبی پاک دی جوانی دے ساتھی، بڑھاپے دے ساتھی، مصطفیٰ دے غار دے ساتھی، اج میرے نبی دے مزار دے بھی ساتھی نے، اور نبی پاک علیہ السلام دے سفر و حضر دے ساتھی۔ اے رب العالمین نے نبی پاک دے یار غار، صاحب مزار، ادا شناس مزاج مصطفیٰ، رونق بازار مصطفیٰ، زینت دربار مصطفیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے ارشاد فرمایا ہے والذین معہ، اے محمد مصطفیٰ دے ساتھی نے۔ اگے فرمایا اشداء علی الکفار، اے کافراں دے اتے شدت کر دینے۔ اے رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مراد مصطفیٰ، منظور نظر غلام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی ذات والا صفات دے بارے فرمایا۔ آپ دی پوری سوانح عمری اٹھا کے پڑھ لو، حضرت عمر فاروق جتھے بھی دیکھو گے کافراں دے اتے سخت نظر آن گے، شدت کر دے نظر آن گے۔ اللہ نے حضرت عمر فاروق نو روب تے دبدبہ عطا فرمایا سی۔ اے رب العالمین نے نبی پاک دے دوسرے خلیفہ دوم حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے بارے ارشاد فرمایا ہے کہ آپ کافراں دے اتے شدت کر دینے۔ پھر فرمایا رحماء بینہم، آپس دے اندر رحم دل نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلیفہ سوم حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ دے بارے ارشاد فرمایا، پوری سوانح عمری حضرت عثمان غنی ذوالنورین دی اٹھا کے پڑھ لو، آپ ہر لمحہ ہر گھڑی تانوں رحم دل نظر آن گے۔ اللہ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے منظور نظر داماد حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ دے بارے فرمایا رحماء بینہم، اے رحم دل نے۔ پھر فرمایا تراہم رکعا سجدا یبتغون، رکوع تے سجدے کرن والے نے۔ اے رب العالمین نے مصطفیٰ دے ویر، سنیاں دے ویر پیر حضرت مولا علی شیر خدا دے بارے فرمایا، کیونکہ آپ بہت زیادہ عبادت ریاضت اور
بارگاہ الہی دے اندر رکوع تے سجدے کرن والے سن. تراہم رکعن سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا. اے مولا علی شیر خدا دے بارے فرمایا کیونکہ آپ سب تو زیادہ اللہ دی بارگاہ دے اندر رکوع تے سجدے کرن والے سن. تو معلوم ہویا اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے 4 یاراں دی شان بیان کیتی ہے اور رب العالمین نے بڑے پیارے انداز اندر کیتی ہے اور میرے رب نے ترتیب بھی بڑی سونی لائی ہے. اللہ رب العالمین نے قرآن اندر ایک خلافت دی ترتیب بیان کر دیتی. محمد مصطفیٰ تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جانشین والذین معہ حضرت صدیق اکبر نے دوسرے خلیفہ اشداء علی الکفار حضرت عمر فاروق نے تیسرے خلیفہ رحماء بینہم حضرت عثمان غنی نے چوتھے خلیفہ تراہم رکعن سجدن یبتغون حضرت مولا علی شیر خدا نے. تو ایک خلافت دی ترتیب میرے رب نے قرآن اندر بیان کر دیتی اور اسی طرح نبی پاک علیہ السلام دے ایک خلیفہ بنے نے 4 خلیفہ انہاں دی ترتیب بیان کر دیتی. آج انشاءاللہ تعالی میں نبی پاک علیہ السلام دے دوسرے خلیفہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان دے حوالے دے نال عرض و معروض کرنے دی کوشش کراںگا. دعا کرنا اللہ تعالیٰ مینوں حق بیانے دی توفیق عطا فرمائے کیونکہ 22 تاریخ نو حضرت عمر فاروق نو زخم لگے اور 1 محرم الحرام نو آپ نے جام شہادت نوش فرمایا. حضرت عمر فاروق قربان جائیے میرے نبی دے منظور نظر غلام نے, میرے نبی دے منظور نظر غلام نے. انج کہہ لو میرے نبی دے سارے صحابہ مرید مصطفیٰ نے. حضرت فاروق اعظم مرید مصطفیٰ بھی نے مراد مصطفیٰ بھی نے. آپ مرید مصطفیٰ بھی نے اور مراد مصطفیٰ بھی نے. حضرت عمر فاروق او میرے نبی دے صحابی نے جنہاں نو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رب دے کولو دعاواں منگ کے لیا ہے. میرے نبی پاک علیہ السلام نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بڑی شان بیان فرمائی. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے بڑی شان بیان کی تھی. نبی پاک علیہ السلام دی حدیث پاک ترمذی اور مشکات شریف دی حدیث پاک اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. میرے پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے ضرور حضرت عمر ابن خطاب ہوندا. میرے تو بعد اگر کوئی لو کان بعدی نبی لکان عمر ابن الخطاب. حضور نے فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے ضرور حضرت عمر ابن خطاب ہوندا. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ختم نبوت دی بہت بڑی دلیل ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد اگر کوئی نبی ہوندا حضرت عمر ہوندا. حضرت عمر نے نبوت دا اعلان نہیں کیتا. کیوں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات والا صفات تے نبوت دا دروازہ بند ہو گیا ہے. حضور آخری نبی نے, حضور خاتم النبیین نے. میرے نبی پاک علیہ السلام نے فرمایا لا نبی بعدی, میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا, میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا. تو حضرت عمر نے نبوت دا اعلان کیتا نہیں. کیوں؟ کہ مصطفیٰ تو نبی بعد کوئی نبی ہے ہی نہیں. اگر نبی ہوندا تو میرے نبی نے فرما دیتا حضرت عمر ہوندا. تو اس واسطے مصطفیٰ تو بعد نبی آنا نہیں, اس واسطے عمر نے نبوت دا اعلان کیتا نہیں. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے یہ کیوں فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے حضرت عمر ہوندا؟ اس واسطے اللہ دے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ دی ذات والا صفات او ذات جس کے اندر اوصاف نبوت پائے جاندے سن.